اللہ جاندا مسلمانوں جدو آلے بیت دا ذکر ہو رہا وے 7 محرم نو پانی باندھے 8 نو پانی باندھ 9 نو باندھے سید نے جڑے والے خیمیاں چ داخل ہوئے نہیں حضرت عباس دا پہلا بازو شہید ہویا ہے پھر دوسرا قلم ہویا وے جڑے والے امام زمین تے گرے نے جوان ویر کربلا وچ زمین تے گرے آئے سیدہ زینب خیمیاں چ ویکھدی پئی ہے میرا ویر شہید ہو گیا وے حسین دے عباس دے بازو قلم ہو گئے نہیں خیمے دی علمداری کون کرے گا جوان ویر دا لاشا جڑے والے حسین نے اٹھایا وے میں جملہ کہاں گا ذرا سنیے دھیان سے میرے صابر حسین نے جڑے والے ویکھیا ہے جوان ویر دا لاشا پڑا وے حضرت غازی عباس علمدار انا للہ و انا الیہ راجعون شہید ہو گئے نے عرض کردہ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ دے کے بھی ازماندہ ہے اللہ لے کے بھی ازماندہ ہے جدو امام مسلم دے شہزادے شہید ہو گئے نہیں اونو محمد شہید ہو رہے نہیں قاسم عباس شہید ہو رہے نہیں ایک تو بعد دوسرا شہید ہو رہے ہوئے 9 محرم دا دے نہیں میرے امام خیمیاں دے اندر داخل ہوئے نہیں سنیے ذرا دھیان سے سیدہ سکینہ کہندیاں نے ابو جی ایک عرض کرا میری دی بول جان دے جے میری امی فاطمہ دا شان دس دے جے کہ میرے نانا رسول نے اپنی دی دا کدی کہنا نہیں موڑیا آج میں بھی تاڑی دی عرض کرنی ہے میرے ننے جویر نو لے جاؤ 6 مہینے دا بچڑاوے ذرا سنیے لاما ایسان لئی ظہیر رحمہ اللہ انہاں اپنی کتاب چلے کے آوے جڑ والے حرمل دا تیر آیا وے 6 مہینے دا بچڑاوے آج بھی تیاں ماں پیانو منا لیں دیاں نے میں اپنی تی دا واقعہ سنانا میں میریاں 3 تیاں نے ایک پتر جہان اتے تے لوگوں میں جملہ کوانا میں کھار ویچ بیرا کوئی گل نہ مننا تی آکے کہہ دوے ابو جی مان لونا قسمیں میرا دھیان مصطفیٰ وال چلا جاندہ ہے میرا نبی ہی اپنی تی دی موڑدہ نہیں سی اپنی تی نال پیار کردہ سی آج بھی تیاں لے بیٹھے جے پترانو چڑک لیندے جے تیانو چڑکنو جی نہیں کردہ آج بھی میں ویکھیا وے پترانو تھپڑ مار لیدہ ہے تیانو مارنو جی نہیں کردہ میں ہاتھ جوڑاں گا کڑما گے اوے پیو دیاں شہزادیاں ہوندیاں جے کسے دی تینو دکھ نہ تھے بھی تیاں دے دکھ ماں پیانو شوگر کر دے تیاں دے دکھ ماں پیانو بڑیاں کر دے نے اے جنیاں آکھاں رو پیاں نے انا للہ و انا الیہ راجعون مینوں یاد آ گیا میرے نبی مکے چ بیٹھے نے بیت اللہ چ ایک ظالم نے گندی اوجری مصطفیٰ تے سٹی ہے حسین دی ماں فاطمہ نو پتہ لگا میرے بابے محمد تے کسے اوجری سٹی ہے میرے مصطفیٰ دے پتر نکے نکے اللہ نو پیارے ہو گئے سی فاطمہ تو زہرا سلام اللہ دوڑی آئی ہے آن کے مصطفیٰ توجری پرا کر دیئے سرکار دے کندیاں مبارکانو سہارا دے کے کھڑا کر کے گلے لگ کے آندی ابو جی یہ مکے دے کافر نہیں جان دے میرے ابو محمد دی کڈی اچھی شان ہے میرے نبی کریم نے فرمایا شالا جوانیاں مانے او میری دی فاطمہ او میرا مکھن تے میری ملائی فاطمہ او شالا جوانیاں مانے او میرا لاڈ فاطمہ اپنے بابے دے دکھ نو اپنا دکھ سمجھن والی او میری دی فاطمہ او شالا جوانیاں مانے او میرا مکھن تے میری ملائی فاطمہ توجہ میرے وال او شالا جوانیاں مانے او میرا چین تے میرا قرار فاطمہ اے جملے تے میں رویا کیوں میں میرے نبی نے کیا شالا جوانیاں مانے او مینو بیٹا بن کے وکھان والی میری دلیر فاطمہ او مینو پتر بن کے وکھان والی او میری دلیر فاطمہ اپنے
بابے دے درد نو اپنا درد سمجھن والی وہ میری شیر فاطمہ اپنی ماں ختیجہ دی تصویر بن کے وکھان والی وہ میری حلاوی حیا والی دی فاطمہ اپنے بابے دے درد نو اپنا درد سمجھن والی آج بھی میں ویکھیا جے پتر پیو دی میت کول بیٹھے ہون سگٹاں لا لیندے نے فون کر لیندے نے قسمے پیو دی میت پئی ہوئے بزرگوں سارے سو جاندے نے تیاں پیو دے منہ تو کپڑا پیچھے کر کے چومتی تیاں پیو دے منہ تو کپڑا پیچھے کر کے چومدیاں نے تے نال آندیاں نے ٹر چلیا باغ دا محلی پیچھے گلشن رہنا خالی بزرگ تیاں نو تیرے نال بہار آئی جیوندیاں تیاں دے کار نہ چھڑیا جے روندے نہ جملہ کمانگا لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جادیاں نے پیکے میں اجڑے کس پاسے جاواں سورے رہنا پیکے دعائی خدا دی جے ہاتھ جوڑن لگا موڑ کھنڈے ویچ تیاں نو جندے آئی سے دے آجے قسمے میں ویکھیا پرا دے بوئے نو پر جائیاں ہاتھ نہیں لون دے دیاں پیو نو رات 3 بجے جگا لو اٹھ پیندا ہے پرا دے بوئے نو ہاتھ کوئی نہیں لون دیندہ ہو اس لیے تیاں دا تیرے نال جہان واسطہ کیوں پاپیاں کدی نہیں ماما بنیاں ماما ہی ماما ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دے ساواں نال میرا گرما چنگا لگدا تیرے سونے آساواں نال او ہو ویڑا تے حیاتیاں مانو جنت تھی ونجو میں سلوٹ مارنا ہے بڑا راضی ہویا میں موڑ کھنڈے آکے قسمِ حضور دی آل دا درد سنن والے جے آل محمد دا درد رکھن والے بیٹھے جے حضور دی دی دا درد رکھن والے بیٹھے جے جڑے والے 9 محرم دا دینے امام کربلا دے اندر خیمے چ داخل ہوئے نے میری بہن ذرا سنیے جاننی امی فاطمہ دے چہرے تے کسے دی نظر نہیں پئی سی امی فاطمہ دے کفن تے کسے دی نظر نہیں پئی سی ہاں بھائی جان جاننی ہے فرمایا میری بہن زینب جاننی ہے 9 محرم دا دینے 10 دی رات آ گئی ہے سید خیمیاں چ گیا ہے آخری دن رہ گیا میں بیان کر کے اجازت چاہنا 9 محرم تک بات پہنچ گئی ہے 10 نو شہادت حسینی میں نقشہ سمجھا دیتا وے ذرا سنیے ذرا دھیان نال 7 نو سید تے پانی باندے 8 نو سید تے پانی باندے 9 نو سید تے پانی باندے جڑے فرمایا میری بہن جاننی ہے ہاں بھائی جان میں جاننی ہے میری امی فاطمہ دے کفن تے غیر دی نظر نہیں پئی جنازہ رات دے اندھیرے چ گیا وے ہاں بھائی جان جاننی ہے میری امی فاطمہ دے سر دے وال اسمان دیاں کرنا نہیں ویکھے با پردہ خاتون دی دیاں امی فاطمہ دا دودھ پیتا وے فرمایا میری بہن جی میرے بھائی جان حکم ہوئے پہل جاننی ہے میری امی فاطمہ نے آخری وقت کے آدھی میرے کفن تے پتے ڈال دیا جے میرا جنازہ رات دے اندھیرے چلے جایا جے دیا روشن بیٹا چھوڑ موبائل گفتگو سن فرمایا عرض کرنا چاہ رہا میں فرمایا دنیا چ سجدہ تیری عظمت و سلام پیش کرنا میں ذرا سنیے اج جو بے پردہ بیبیاں لے کے گلیاں بازار بھرے پے نہیں پھر بھی آندے نے اسی آلے بیت دے چوکیدار عرض کردہ چاہ رہا میں آل محمد نو مند آوے جڑا سید دا کردار مند آئے جڑا کربلا دا کردار مند آوے جڑا شریعت مصطفیٰ مند آوے جڑا نانا رسول نو مند آوے جڑا مصطفیٰ دے فرمان نو مند آوے جڑا قرآن نو مند آوے جڑا حدیث نو مند آوے جڑا کملی والے دے فرمان دی تابعداری کردا ہے آ سید دساؤ 9 محرم دی رات ہے فرمایا میری بہن جاننی ہے جی بھائی جانو کم ہوئے فرمایا میری بہن جاننی ہے امی فاطمہ دے کفن تے غیر دی نظر نہیں پئی اج
سارے ٹی وی پرے پے نے بے پردہ بیبیاں آل محمد دا ذکر کر رہی ہیں یوٹیوب چینل پرے نے میں بھی ٹی وی تے بولیا سا میرے نال ایک عورت بیٹھ دی سی رمضان چ ٹی وی تے میں 3 رمضان نو آن دی ریکارڈ حضرت فاطمہ الزہرا دا پردہ بیان کیتا کفن بیان کیتا جاؤ تاریخ چ نیٹ تے جا کے دیکھو کہ میں ٹیلی ویژن دی سکرین تے بیٹھ کے بھی او شریعت دسی ہے جڑی مصطفیٰ نے امت نو دسی نہیں تے سامنے بے پردہ بی بی ہوئے کون سجدہ فاطمہ الزہرا دا کفن بیان کردہ حیا بیان کردہ آج کتنے موڑ کھنڈے چ بیٹھے ہو ایمان نہ دسو جو آل محمد کا ذکر کرتے ہیں سنتے ہیں بتاؤ سارے جہان میں مولوی کہتے ہیں فاطمہ الزہرا سلام اللہ علیہ حضور کی دید کفن تے بھی غیر دی نظر تے ساڑیاں تیاں دی جان جائی ہوئے نا سنو تے دولے دے یار کول بیٹھے ہوندے نے ایسی اپنیاں تیاں نو کول بٹھا کے دودھ پلائی دی رسم کرنے تے ساری برادری دے سامنے تیاں کھڑیاں کرنے میرے جا لگے پھل سٹونے آں تیاں چوک چ کھڑیاں کر کے ساری جنج تو پھل سٹ دے تے نام رکھیا جی ہمارے بیت کے چوکیدار ہمارے محمد کے وفادار یہ کتنے بیٹھے ہیں ذرا سوچئے آج موڑ کھنڈے میں تمہیں سوچنے پہ مجبور کیا ہے بتاؤ کہ تم نے شریعت کا بھی مذاق بنا دیا آج کتنے ہیں میں ایک لفظ کہوں گا ہم کون ہیں کیا ہیں بخدا یاد نہیں اپنے اسلاف کے کوئی ادا یاد نہیں ہر یاد ہیں تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کے صدا یاد نہیں بنت حوا کو نچاتے ہیں سرے میں پر کتنے سنگ دل ہیں کہ رسم حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں تم کو سب کوئی تو یاد ہے پر خدا یاد نہیں آج کتنے بیٹھے جے اپنے اپنے اندر جان کو نہ فرمایا میری بہن کتے قیامت نو کوئی نہ کہے جدی ماں دے کفن تے غیر دی نظر نہیں پئی وہ دی کربلا چ بے پردہ ویکھی سی اب کچھ لٹیا گیا ہے اونوں محمد شہید ہو گئے نہیں قاسم عباس شہید ہو گئے نہیں مگر شریعت دا خیال کتنا میں حیا دا خیال کتنا ہے آل محمد دا پردہ کیسا وے سید دا پردہ کیسا سنیے سنیے موڑ کھنڈے دے باسیو واقعہ کربلا داو آخری پس منظر بیان ہو رہا وے 9 محرم دی رات ہے سیدہ زینب آندی ویرا تاریخ لکھے گی موڑ کھنڈے ویچ مولوی بیان کرنگے زینب کربلا ویچ انج دا پردہ کرے گی تاریخ لکھ دی تھک جائے گی اتنی 72 آدمیت مشتمل قافلہ ہے ہر بی بی پاک قافلے دے نال ہے سنیے جڑے والے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں تاریخ نے لکھیا سنیے ذرا دیانہ میاں محمد بخش دی زبان ترجمہ کرانگا میاں صاحب فرماندے نے کچا رنگ میں شعر پڑھنا اچھی کہو سبحان اللہ چس نہیں آئی اتنی مسجد بھری سی سبحان اللہ نہ تو ساریاں دواراں گونج جانیاں چاہیے پھر کہو سبحان اللہ یار جڑے شریعت مصطفیٰ دے پارے دار بیٹھے اسٹیج والوں بھی آسے پاسے سجے کھبیوں سب کہو سبحان اللہ میں بڑا خوش ہاں تاڑے تیارے کھڑے نے سجے کھبے سارے دی آواز ایک جیسی آئے پھر کہو سبحان اللہ یہ میں دیکھ رہا ہوں سارے میرے دوست احباب بیٹھے ہیں اور میں اپنے چند مکھن ملائی سب کو یہ اپیل کروں گا آج میرے ساتھ مل کے یہ شعر سن کے تم نے کہنا ہے یہ سنیے ذرا دھیان سے حسین کی بہن زینب نے کیسے اپنے بھائی کی بات پہ پہرا دیا سنیے میاں صاحب فرماندے نے کچا رنگ للاری والا لیندہ چڑھتا رہندہ پکا رنگ محمد والا وہ جڑا چڑھیا پیر نہ لیندہ جنہ تے کملی والے دا رنگ چڑھیا
بلال کولیاں تے لیٹیا نہیں لتھا خبیب سولی چڑھیا نہیں لتھا حسین تپدی ریت تے لیٹیا سید نماز نہیں چھٹی حسین دی پین زینب فاطمہ دی تی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے عباس دے بازو کٹ دے ویکھے اونا محمد تڑپتا ویکھے خیمے اجڑ دے ویکھے امی فاطمہ دا گلشن کجڑ دا ویکھے بابے علی دا باغ کٹ دا ویکھے سر حسین نیزے تے چڑھ دا ویکھے گوڑیاں دیاں سما تھلے ویر دی لاش رول دی ویکھی بچڑے کٹ دے ویکھے خیمے اجڑ دے ویکھے زہرہ دی تی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے سارا کنبہ کٹ دا ویکھے سید دی تی نے پردہ نہیں چھڑی جڑے والے سید دا 10 محرم دا دینے اپنے بنے شہزادے نو نال لے آئے دیا دی ابو میرے ویر نو پانی پلا دیتا جائے آدھے ظالموں میرے نہ دشمنی جے میرے حسین دے بچڑے نہ کیا دشمنی ہے مگر ظالم نے تیر مارے آؤ جاؤ ظالماں حرملا بیمانا تیر مارے آ بچڑے صغیر تائیں پھر والے چنہ جی حسین دا بچہ گوچ شہید ہو گیا وے خیمیاں چ رونے دی آواز باندھے میرے ویر نو پانی مل گیا وے گاؤ اج میں تے جملہ کماں گاؤ پہنا ویران دی پیاس ویکھ کے تڑپ دیاں نے تو اج پہنا چھڑ دینا میں ایتھوں ٹیلی فون کر ویر خیر پہن میں موڑ کھنڈے چو بورے آوے ویر خیر پہن تیرا ویر اللہ نو پیارا آ گیا پیدا کرنے والے دی قسم اٹھانا ٹیلی فون بند ہون تو پہلا دیاں ویرو منو ماری نہ سمجھے آجے ویر دا کفن میں لے کے آنا میں آخری جوڑا میں لے کے آنا میں تو 5 گز نہ دے میں پہنا 18 گز لے کے آندیاں نے جویں حسین دی پہن زینب کربلا چکیا دی سر میرے کوئی دوش نہ دیویں ذرا میں کربلا لے چلا آندی وے ابن زیاد وے بدبختہ شمراؤ وے میری علاقے میں دے قریب نامی وے منو حسین دی لاش دے نیڑیوں لنگی بی بی پاک نو قیدن بنایا وے نبی کہندی ویر دی لاش دے نیڑیوں لنگ آندی ویرا کتے امی فاطمہ نو اے نہ قیدے میں لوکاں دیاں پہنا کفن لے کے آندیاں نے میری پہن زینب کولوں لنگ گئی آدھی سر میرے لوکو میں شیر پڑا درد ہو رہے تے خاندان لٹیا گیا ہوئے خیبے اجڑ گئے ہوئے سمان لٹیا گیا ہوئے بدینہ دور ہوئے تے پراوہ دیاں لاشا پہیاں ہوئے تے گود ویچ پتیجیاں دیاں لاشا ہوئے پترہ دیاں لاشا ہوئے تے پھر بی بی پڑے آدھیاں سار میرے کوئی دوش نہ دیویں میرا میں مجبور آج بھی موڑ کھنڈے دے چوک ویچ پیر اترے لوکی سمجھ جاندے نے کسے دی ماں جائی آئی ہے درد نہ رو دیاں نے تے آدھیا ویرا لوکا دیا تیاں دے پرا مرن تے فنڈی پیدا بات جاون تے بیبیاں ہی رکر نوندیاں نے نی پرا تو رائیں میں مدینہ کنو دسانگی لوکا دیا جاتے اچڑن تیاں ٹر جاندیاں نے پکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پکے میرے نبی دی دوتری شام چلے گی سگدہ زینب دی آج بھی قبر شام ویچے میں ہاتھ جوڑا گا پترا گے پترو کروڑ پتے دا حصہ ہوئے کروڑ دی پتی ہوئے تیری تے بیلی نو کمی تیرا حصے دارا میری جتی پالش کر انہیں کہنا میں نہیں کرنی برابر دے حصے دار بلیا پہنا جگتے او حصے دار نے پیو دے خوندار نے زمین دی حصے دار نے تے پہن کونے اللہ دی قسمیں پہنا جتیاں بھی پالش کر دے دیاں نے کپڑے بھی استری کر دے دی
تے جے منظر ہور دسا قریب لے جا کے خاوند دی میت پئی ہوئے بیوی جڑی ہے سیف نو تالا مارن اٹھ پیندی ہے خاوند دی منجی پئی ہوئے پتر سگڑ لا لے دینے پیو دی میت کل کو جاگ تے رشتہ پہلدا ہے بزرگ پراوا دیا مجیاں جنازے چکل تے پاوے کھچ لیندیاں نے آدھی ذرا ویر دی لاش تے نیڑیاں لنگی امام زین العابدین نے پپی روندی کیا وے پتر عابد دنیا چ پہل وکھا جدے ویر دی لاش کربلا جاوے تے پہن دے کہ ویر دا سر تردا ہوے مظلومہ نے کربلا دیاں داستان چکھاں چوہاں سنی میں ویکھ رہا میں چگیا نل منہ صاف ہو رہے آخر درد حسین آخر نبی دی یال دا درد آؤ اور اکھاں چوہاں سنی اور میں جملہ پیش کراں گا اس یزیدی فوج نے آل نبی تے اینا ظلم کیتا ہے صرف دوستا کرسی دا لالچ ہے پر ادھر نبی دی شریعت آؤ فرمایا ذرا سنیے دھیان سے میری دی زینب میری بہن پردے دا خیال رکھنا میں ذرا سنیے لفظ آندھی ہے سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں آج کفن میں تیرا شہر مدینہ دوری کپڑا ویچدا میں ویکھیا ہی پیڑا پھول کر دیاں نے جے کفن لے آندا جے میرے کول پیسے لے لو میں دوروں آئی جڑولے بی بی پاک دے خیمے نو جڑولے شمر کے ودے آئی امام زین العابدین تے عملہ کرن لگائے آندھی وے نا ماری میں بیمارے کربلا آئی میرے حسین دا آخری بچڑا علی عابد بیمار آؤ وے نا ماری حارس نے جڑولے دوستا بچے شہید کیتے نہیں ادھر خیمے لٹے گئے نہیں اور بی بی پاک نو قیدن بنایا جدو سار نیزے تے چڑیا کمیں چڑیا سنو انہاں اللہ ہوا انہاں الہ راجعون جنہوں نانا رسول کندیاں تے سوار کر کے لوریاں دے وے سارا جاگاندہ ہے سنیے ذرا دھیان سے حسن اپنے نانے ورگاوے حسین اپنے نانے ورگائے جدا چہرہ ویکھیاں نانا رسول یاد آوے عرض کرنا چاہ رہا میں آندھیے مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے میں مینوں بھولنی نہیں تصویر تیرے مینوں اپنے پتر نہیں یاد رہنے وفادار بھتیجے تقریر دا نچوڑ سنا کے اجازت چاہواں گا وفادار بھتیجے آؤ بولت سی چوم لواں زلف زنجیر تیرے مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے جڑولے سید زادے آنداؤ قافلہ دوستا گدی بن گیا وے امام زین العابدین نو بیڑیاں پہنا لیاں گئیاں اور شمر نے چھاتی تے پیر رکھے آئے اور میرے حسین دا سر جدا کیتا وے خولی ابن یزید نے نیزے تے سار چنگے آئے اگے اگے سر حسین آؤ پیچھے پیچھے قافلہ وے بی بی پاک روک گئیاں نے اور درہ لفظ سنیاں جے آنر شمر آندہ بی بی کافرے نہ چلنا پے گاؤ آخر علی دی دیئے آدھی وے بد بختاؤ مینو توڑنا ہی ایک شرط مننی پوے گی نہیں تے میں ایتھے سیدی تیاں کھڑییں جرتی تے اگے ود کے وکھانا آسمان تو خوف تاری ہویا شمر کھڑا ہو گیا وے بی بی دسو کیوں کھڑے ہوئے جے تانوں قیدن بنا کے کھڑنا میں آندھی وے بد بختاؤ جے مینو کافلے نہ توڑنا ہی تے میرے ویر حسین دا سر اگے نو کر دے اے مکڑا ویکھ کے میں تو تریا نہیں جاتا سر حسین نیزے چڑے آیا وے اور جدو دوست آگل کرنا قافلہ چل دا پیا وے ایتھے بھی ایک حیاء دی گل کرانگا آج تے گلیاں بزاراں چاہیاں نہیں رہا آج تے کوئی بھریت دی تابعداری نہیں ایک باپردہ خاتون آئی ہے ہاں دی وے پچھے ہٹ میں علی دی دینو ملنا ہے ہاں دے پچھے ہٹ میں سکوٹی تے کھڑا میں ہاں دی میں سرے لگاں گی اندر داخل ہوئی باپردہ خاتون نہیں اے بہت
इंज थोड़ा जिहा पानी कढ़िया है, थोड़ियां जिहा खजूरां कढ़ियां ने। आंदी लो बीबी पाक आ पानी है ए खजूरां ने, जरा कबूल कर लो। अर्ज करदा आंदी है नी इन्नी दूर तो चलनी है, मैनू किसे पानी नहीं पुछया, अज तू पानी लैके क्यों आई है? आंदी बीबी मैनू रात पता चलिया इथों फातिमा दी धी ने लंघना वे, अली दी बछड़ी ने लंघना वे, मुस्तफा दी धोतरी ने लंघना वे, हुसैन दी भैन ने लंघना वे। मैनू रात नींद नहीं पई, किते हुसैन दी मां फातिमा क़यामत नूं ये ना कह दवे नी तेरे बूए तो मेरी धी प्यासी लंघी सी, मैं रात पानी लैके आ गई है। ते बीबी पाक दसो किन्ने दिन दी तरियाई होवे, पीरां दी लाशां दे गम होवन। रबीला बनू मसद नहरे परात दे किनारे सर हुसैन दा नेज़े ते लाशां करबला पईयां ने। जरा सुनिया जे ध्यान नाल, नहर किनारे सैयद दियां लाशां पईयां ने, लाशां बिखरियां पईयां ने, उत्ते दौड़ पैंदी पई है, बेगोरो कफन लाशां पिया है। जरा इमाम ज़ैनुल आबिदीन भी नाल ने। बीबी आंदी है पानी लैके आन वाली है, मैं तेनू पुछां मैनू जरा दस किते सदका ते नहीं? आज किन्ने बैठे जे कदी पुछया जे दुध च पानी पाउना जायज़ है कि नहीं? कदी पुछया जे हराम खाना जायज़ के नहीं? कदी पुछया ही धियां नूं मेहंदी ला के सड़कां ते लियाना जायज़ है कि नहीं? कदी पुछया ही धियां दियां जंजां दी वीडियो फिल्म बनाना जायज़ के नहीं? कदी पुछया ही कि जनाब नौ रखने जायज़ है कि नहीं? कदी पुछया ही गंदे लिबास पहनना जायज़ के नहीं? तेनू शरीयत याद नहीं, तेरे कोल पैसा है, तेरे कोल मकान है, तेरे कोल गलियां है, तेरे कोल बाजार है, तेरे कोल दुकानां है, मगर काले मुहम्मद आओ खैमे उजड़ गए नहीं, मदीना छुट गया वे, बेगोरो कफन लाशां पईयां ने, पुत्र शहीद हो गए ने, भनेवें शहीद हो गए ने, भतीजे शहीद हो गए ने, भरा शहीद हो गए ने। अली दी धी आओ मदीने वाले दी दोतरी है, नाना रसूल कोलों प्यार लैन वाली सिगदा ज़ैनब जेड़े बीबी सामने खड़ी है। जरा सुनो सुनो सदका खा जाते जे, ज़कातां खा जाते जे, फिर भी आंदे ने कि असी जनाब बड़े उच्चे आओ। सुनिए सुनिए लोगों का हक खाने वालों, करबला में ये हुसैन की बहन का सबक है, ये सगदा ज़ैनब का पैगाम है। बहनों तादा खामद रिश्वत लैके आवे, घर च पैसा कबूल ना करी, खामद घर च वड्डी दा माल लैके आवे कबूल ना करी, थोड़ा खा लवी पर ज़ैनब दी नज़र रखी। सगदा ज़ैनब आंदी है मैनू पानी पियान वाली है, मैनू दस किते सदका ते नहीं? दसो कलमा पढ़ के अज किन्ने सैयद ने जिन्ना पुछया होवे किते सदका ते नहीं? कहंदी है मेरे नाने ने सैयद ते सदका हराम कीता है। उची बोलो सैयद ते सदका। सैयद कहते ही उसको हैं जो नाना रसूल की शरीयत का पाबंद हो, उसको शरीयत सैयद नहीं कहती जो मुस्तफ़ा का ताबे ना हो। हजूर का खानदान तो वो है जो मुस्तफ़ा की ताबेदारी करे। मुझे बोलो जो हजूर की, हाथ खड़े करके बोलो हजूर की